دا گرو آیا آ کے میرے آقا دے سامنے عرض کر دینے اے سونیا ساڈے کول کوئی انجا آدمی بھیجو نا جڑا سانو آ کے کتاب اللہ دی تعلیم دے رے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صحابہ دے وچوں حضرت عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ بلایا۔ میرے آقا فرماتے نے او میرے صحابہ گل سنو نا، او کسے نے کسے بندے نے امانتدار ویکھنا ہوئے، بندہ امین ویکھنا ہوئے، اے حضرت عبیدہ بن جراح نو ویکھ لو رضی اللہ تعالی عنہ۔ وقت گزردا گزردا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا۔ آپ دے دور خلافت دے اندر ملک شام دے اندر انہاں نوں گورنر بنا دتا گیا۔ اے ہن حضرت عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ ملک شام دے اندر انہاں نوں گورنر منتخب کیتا گیا۔ جدوں اس مقام تے پہنچے نے، جدوں اس جگہ تے پہنچے نے، وقت گزریا نا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دل دے اندر تصور آیا۔ مورخین نے لکھیا ہے نا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے ملک شام دا دورہ کیتا ہے نا، ملک شام دے اندر آپ آ جاندے نے۔ آپ آکے دل دے اندر تصور کیتا ہوئے گا نا، ہو سکتا ہے کہ عبیدہ بن جراح نے بڑیاں کوٹھیاں بنا لیاں ہون گیاں، بڑی شان و شوکت والے محلات بنا لے ہون گے۔ انج کر کے جناب عمر بن خطاب آئے نے حضرت عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ دے کول تھوڑا جا وقت گزرے آئے، نال فرماندے نے عبیدہ بن جراح چلیے نا تیرے گھر دے اندر جانے آنا، تیرے محل دے اندر جانے آ۔ عبیدہ بن جراح مسکراندا ہے نا، نال گے ٹریا جا رہا ہے۔ ملکی شام دے بازاراں دے اندر جناب عمر ویکھدے نے لوگاں نے بڑے بڑے محلات بنائے ہوئے نے، بڑے بڑے محل بنے ہوئے نے۔ دل دے اندر تصور ہو سکتا ہے اے نہیں اگلا اندا محل ہوئے نا، وہ بھی کراس کیتا ہے نا، پنڈ تو باہر گیا تے بڑے لوگاں نے محلات بنائے ہوئے۔ حضرت عمر سوچ لے نے اے اندا محل ہوئے گا، اے اندا گھر ہوئے گا، جدو بھی کراس کر لیا ہے نا حضرت عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ آپ کو پوچھ دے نے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ او عبیدہ بن جراح دست سینہ تیرا گھر کدو آئے گا؟ جدو پنڈو باہر نکلے نا، اچ شہر وچوں باہر نکلے نا، جدو ایک مقام تے پہنچے نے ایک جھونپڑی نظر آئی نا، جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا عبیدہ بن جراح جھونپڑی وال جا رہا ہے نا، اس جھونپڑی وال جا رہا ہے۔ جدوں دے قریب پہنچے نا فرماندے نے عمر بن خطاب آؤ نا بیٹھو نا، میں تھوڑیاں مہمان نوازیاں کرنا وا، میں بے زبان بن جانا وا۔ جناب عمر بن خطاب فرماندے نے عبیدہ بن جراح اے کی گل ہے کی ماجرا ہے نا؟ حضرت عبیدہ دیاں اکھاں وچوں آنسو ڈل پیندے نے، لوگ فرماندے نے عمر بن خطاب جی گل سنو نا، دنیاوی زندگی دے اندر او دے مل جان نال عزتاں نہیں نہ ملدیاں، عزت اوندے وچ ملدی ہے جنوں آخرت دا ڈر ہوئے نا۔ دنیا دے اندر عہدے مل جان اے در کنار گل ہے نا، مینوں عہدے بھی مل گئے، مقام بھی مل گیا، عزتاں بھی مل گئیاں، رفتاں تے بلندیاں بھی مل گئیاں، پر میں او کام نہیں کرنا جن دے نال میری آخرت نوں نقصان ہوئے نا۔ حضرت عمر رو کے فرماندے نے او عبیدہ مینوں اجے بھی گل یاد ہے نا، جڑا عیسائیاں دا وفد آیا ہے، میرے آقا نے اس مقام تے اے الفاظ بولے نے، آقا فرماتے نے میری امت دا امین ویکھنا جے عبیدہ بن جراح نو ویکھ لو۔ اج ویکھو نا ساڈے بھی عہدے دار نے نا، ہے کسے دا انہاں نو فکر،
ہے کوئی محلے دے اندر بندہ پریشان، کسے نو کوئی فکر نہیں، کسے نو کوئی پریشانی نہیں۔ اج ویکھنے بڑے عہدیدار بندے نے، اپنے عہدیاں تے سوار نے، پر ماڑے دا فکر کوئی نہیں، ماڑے دا اینا دل دے اندر تصور کوئی نہیں۔ خدا را اپنی آخرت نو بہتر سمجھدیاں ہویا دنیاوی زندگی انج گزارو نا، اور جویں عبیدہ بن جراح نے گزاری ہے نا۔ گھر دے اندر سرداریاں مل جان، گھر دے اندر بھی نا، اگر محلے دے اندر سرداریاں مل جاننا، انج زندگی گزار جویں عبیدہ بن جراح نے گزاری ہے۔ اللہ